فی الحال کرے پئی ماری ہے رب دیوے ول کوئی می دیکھوں سادی جھوک تے خوشیاں جھومتی من آیا یار بہاراں ہی دیکھوں سنو ککڑ بانگاں دھمی جاں تھیوے خیر دا عظمت دی دیکھوں سادی ریختیں وسوں ول تھیوے رلے بکریاں چرن شیں دیکھوں چار ہے ہر کوئی مرضی دا ہے انجھا یار جنونی تھاں اے چور لٹیرے بر تھی میں نہیں چاہتے امن سکونی تھا جیرا حق مظلوم کو گھن دے وے کوئی کائنی خاص قانونی تھا انصاف دا عظمت نہ نہیں ات بے جرم دا ضائع خونی تھا نہ ظالم می کوں آدے کوئی جو حقا بھیڑ دا کھمدا پئے پیا کٹدا دھاں ہے بھیڑی دی اے عرش ہلا کے سمدا پئے اے ہر سوا سے چا گیا ہے ایندا عظمت چیتا بھمدا پئے سن شوجاں کتنا خوش تھی جن گھر ویر سدے صدا آمدا پئے